مدینے دیاں گلیاں دے وچ دو چھوٹے بچے کناں دے وچ آواز پئی کہ اج اللہ دے محبوب نو جہاد واسطے بندیاں دی ضرورت ہے، جواناں دی ضرورت ہے۔ گلیاں دے وچ کھیل دے گھر پہنچے، جا کے دیکھیا ماں رو رہی ہے۔ ماں نو پوچھ دے نا ماں کیوں رو رہی ہیں؟ ماں جواب دیں دیئے کہ بیٹا جی اج تسی جوان ہوندے، جی اگر تسی جوان ہوندے میں تہانوں بھی پیش کر دیں دی۔ دونوں بچے اگے ہو کے ماں دے گل دے وچ باواں پا کے کہندے اے اماں کی ہویا جے سارے وجود چھوٹے نے، کی ہویا جے ساریاں عمران تھوڑیاں نے، کی ہویا جے سارے اعضاء چھوٹے نے، لیکن اسی نہ اکھاں دے نال کملی والے نو دیکھے آئے، انہ اکھاں دے نال وضوحا والے نو دیکھے آئے، انہ اکھاں دے نال صاحب اسرا نو دیکھے آئے، انہ اکھاں دے نال امام الانبیاء نو دیکھے آئے، انہ اکھاں دے نال مزمل مدثر دے یاسین نو دیکھے آئے۔ اما جیڑی اکھ اللہ دے محبوب دا چہرہ دیکھ لین دیئے، جس بچے نو چند گھڑی حضور دی مجلس نصیب ہو جان دیئے، پھر ساری دنیا رل کے او دے ایمان دا مقابلہ نہیں کر سکتی۔ اگر اسی بچیاں لیکن سارا ایمان دا مضبوط ہے، ساری دنیا رل کے سارے ایمان دا مقابلہ نہیں کر سکتی۔ جمع تو اجازت دے میں اسی جان واسطے تیار ہاں۔ دونوں بچے اجازت لے کے اس لشکر دے وچ حاضر ہو گئے، جرا لشکر بدر دی طرف روانہ ہون والا سی۔ اے میں لشکر روانہ ہون لگا، آپ صلی اللہ علیہ وسلم فرمان دن اے ابو بکر ذرا ٹھہرو دا سی، میں اپنے لشکر دا جائزہ دا لاواں، میں دیکھاں دا سی اپنے جواناں نو، قربان جائے اس لشکر تو جنہاں نو حضور نبوت والی اکھ دے نال جائزہ لین۔ اللہ فرما دن ما زاغ البصر، اے محبوب میں تینوں آکھی ایسی عطا کیتی ہے جیڑی کدی خطا کری نہیں سکدی۔ حضور صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو اپنے سپاہیاں نو دیکھیا، آخر دے وچ دیکھیا کہ ایک بچہ ہے اڈیاں چوک کے کھڑا ہے، کیوں چھوٹا ہاں بڑا محسوس ہونا۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمان دن بیٹا تو دا بچہ ہے، گھر جا کے اپنی والدہ دی خدمت کر، تینو اللہ گھر بیٹھے نو بدر دا ثواب دے دیں گے۔ بچہ کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں دا اپنی والدہ نو پوچھ کے آیا، میں اپنی والدہ تو اجازت لے کے آیا، جی اگر میں واپس چلا گیا میری والدہ نے کہنا ہے تیرے اندر جذبہ نہیں سی، تیرے اندر شوق نہیں سی۔ اگر جذبہ ہوندہ دا قبول کیتا جاندہ، شوق ہوندہ قبول کیتا جاندہ، جذبہ دے شوق جو نہیں سی۔ کملی والے آج جس طرح دا بھی ہاں قبول کرو، مینو دیکھو دا صحیح میں کس طرح میدان جہاد وچ حصہ ملانا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اس بچے دا جذبہ دے کے فرمایا کہ تو بھی قبول ہیں۔ اگے دیکھیا اس تو بھی زیادہ چھوٹا، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تیرے کو تلوار ہی نہیں چکے جانی، تو جا ماں دی خدمت کر۔ چھوٹا کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وڈے نو قبول چھوٹے نو نہ قبول، میں کی والدہ نو جواب دیاں گا۔ حضور نے فرمایا کہ نہیں تو بہت ہی چھوٹا ہے، گھر جا۔ وہ چھوٹا کہنے لگا حضور جی اگر میں زیادہ ہی چھوٹا جس بڑے نو تسی قبول کر لیا ہے ایدی دے میری کشتی کراؤ، اگر میں نو سٹ دیاں تو پھر ٹھیک ہے، نہ تا واپس چلا جاؤں گا۔ ایک کشتی کس بات ہو رہی ہے؟
یہ بھی پتہ ہے کہ اگے جان بھی جا سکتی ہے، عمر چھوٹی، اعضاء چھوٹے، وجود چھوٹا، لیکن ایمان دیکھو، جذبات دیکھو، اللہ دے محبوب دے نال محبت دیکھو، پتہ ہے کہ جان بھی جا سکتی ہے، جسم دے ٹکڑے بھی ہو سکتے ہیں۔ کشتی کس بات کی واپس جان واسطے نہیں بلکہ اگے جان واسطے، اس بات تے کہ پہلے جان دا نظرانہ کون پیش کراندا ہے۔ ایسی انہاں دے وچ جذبہ، ایسی اللہ دے محبوب دے نال محبت۔ اج اسی بھی آپ نو مسلمان کہلوانے ہیں، اج دا نوجوان بھی آپ نو حضور صلی اللہ علیہ وسلم دا امتی کہلواندا ہے۔ اپنے گربان دے وچ جھانک کے دیکھے دا صحیح، اج دے مسلمان کولو دا نماز پڑھن دا وقت نہیں، دعویٰ مسلمانی دا کردا ہے، نہ چہرے تو حضور دی سنت نظر آوے، نہ لباس تو حضور دی سنت، نہ اخلاق تو، نہ کردار تو، نہ معاملات تو، نہ اٹھنے بیٹھنے تو حضور دی سنت نظر آوے، اور پھر آپ نو حضور دا امتی کہلوانے ہیں۔ یا اگر سارے دل دے وچ حضور دی محبت ہوندی، اج اللہ دا گھر ویران نہ ہوندا، رمضان المبارک دے مہینے دے ہون دے باوجود پھر بھی اللہ دا گھر ویران نہ ہوندا۔ اسی صرف نام لے وہاں، صرف نام دی محبت کرنے والے ہاں، صرف عشق دا دعویٰ کر دیاں، لیکن اسی طریقے دشمنہ دے کافرہ دے اپنائے ہوئے نے۔ حضور دے نال محبت دا دعویٰ دا ہے لیکن اتباع شیطان دی کر رہے ہیں، طریقے شیطان دے اپنائے ہوئے نے۔ یہ اگر محبت دیکھنی ہے دے اس معصوم بچے دے سینے دے وچ دیکھو، حضور میری بڑے بھائی دے نال کشتی کرو، کیوں؟ اس وجہ تو کہ میں بھی اگے جانا چاہنا، میں چاہنا میں بڑے بھائی تو پہلے اپنی جان دا نظرانہ پیش کراں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے اس بات نو پسند فرمایا کہ ٹھیک ہے اسی بھی دیکھی انہاں دی کشتی، دونوں بھائی آپس میں کشتی کرن لگے، وڈا تھوڑا جے تکڑا سی، زہر سی، انہیں چھوٹے نو گرا دینا سی۔ چھوٹا بھائی بڑے دے کن دے وچ کہن لگا، بھائی تو دا قبول ہو چکے ہیں، تو میرے ہتھوں گر جا، تیرے گرن دی وجہ تو میرا سب کچھ بن جانا ہے۔ بڑا بھائی بھی او دے دل دے وچ بھی اللہ دے محبوب دی محبت جذبہ سی، او دے دل دے وچ اے نسی ہیں میں بڑا ہو کے گر جاواں، لوگ کی کہن گے، بلکہ او دے دل دے وچ بھی وہی جذبہ محبت۔ انہیں سوچا جی اگر میرے گرن دی وجہ تو میرا بھائی کامیاب ہو رہا ہے پھر مینوں گرنے دے وچ کوئی گھاٹا نہیں۔ چھوٹے بھائی نے بڑے نو گرا دیتا تو حضور صلی اللہ علیہ وسلم نے دونوں نو قبول کر لیا۔ اے آپ صلی اللہ علیہ وسلم دا لشکر میدان بدر دے وچ پہنچے ہے۔ اللہ فرمان دینا ہے میرے محبوب جس وقت تسی میدان بدر دے وچ پہنچے ہو، کچھ تہاڈے ارادے سی، کچھ نہ کافران دے ارادے سی، اور تہاڈا ارادہ اپنی جگہ، انہاں کافران دے ارادے اپنی جگہ، اور میرا ارادہ اپنی جگہ۔ یا اللہ تیرا کی ارادہ سی؟ اللہ فرما دن وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ۔ اللہ فرما دن اے میرے محبوب رمضان المبارک دے مہینے دے وچ مدینے دے وچ چلن والے ہو، اے روزے دی حالت نال 15-16 دنوں دا پیدل سفر کرنے والے ہو۔ صحابہ کرام سیری کر کے چل دیں، سیری بھی آلہ تو آلہ کھانے دے نال نہیں، ایک کھجور ادھا گلاس دا پانی، اے صحابہ دی سیری ہے۔ سیری کل کے روانہ ہونے اللہ فرما دن وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ۔ اللہ فرما دن اے میرے محبوب تسی مدینے دے وچ روانہ ہوئے ہو، تسی جس طرح دے منزلاں طے کیتیاں نے، جس طریقے دے نال منازل نو طے کیتا ہے، میں دا تواڈے نال سام، میں تواڈا نقشہ کھچ کے بیان
بیان کردہ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ۔ اے میرے محبوب تہانوں کھان واسطے بھی کوئی چیز نہیں ملی، پانی پینوں بھی نہیں ملیا، اور 15-16 دنوں دا اے پیدل سفر تسی طے کر کے اس میدان دے وچ پہنچے ہو۔ اے میرے محبوب تیرے غلاماں دے کول بعض سپاہی ایسے نے جنہاں دے پیراں دے وچ جوڑے بھی نہیں، اور رستے دے کانیاں نو کٹ کٹ کے رسیاں دے نال بن بن کے پیراں دیاں جتیاں بنا رہے سی، اور زمین دو اس طرح دا لشکر دنیا نے پہلی والی چلدا دیکھے ہے کہ جس لشکر دا کمانڈر ان چیف آپ پیدل چل رہا ہے، غلام سواریاں دے سوار نے۔ اللہ فرما دینا میرے محبوب میں دا نال نال چل رہا سا، میں کہنا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ۔ اللہ فرما دینا میرے محبوب میں تہاڈا نقشہ کھچ کے کہنا میری دھرتی دے اتے اس وقت تہاڈے کولو کمزور جماعت ہور کوئی نہیں سی، جنہوں اللہ کمزور کہہ رہے ہیں تہاڈے کولو بڑھ کے اس وقت میری دھرتی دے اتے کوئی کمزور جماعت نہیں سی۔ جدو ایک کمزور جنہ دے کولو ساز و سامان بھی پورا نہیں، جنہ دے کول اسلحہ بھی پورا نہیں، جنہ دے کول سواریاں بھی پوریاں نہیں، جنہ دے کول افراد بھی پورے نہیں، جنہ دے کولو تلواراں بھی پوریاں نہیں، جس وقت میدان بدر دے وچ پہنچن کافر پہلے پہنچ چکے سی، جنگی اعتبار نال جو سب تو اعلیٰ جگہ سی ادھے قبضہ کر چکے سی، صحابہ دے حصے دے جگہ بھی او آئی جڑی ریتلی زمین سی، پہاڑی تی طرف جان دا کنکریاں چوبن، ریتی طرف جان دا پیر کھوبن۔ اللہ فرما دین اِذْ تَسْتَغِیثُونَ رَبَّكُمْ، اے پیدل سفر کر کے آن والے، اے زخمی ہتھاں والے پیراں والے ہاتھ اٹھاؤ۔ اِذْ تَسْتَغِیثُونَ رَبَّكُمْ، ہاتھ اٹھاؤ یا اللہ کے دے سامنے۔ اللہ فرما دین جے دے سامنے تہاڈا رسول ہاتھ اٹھاوے، اللہ دے محبوب نے اللہ دے دربار دے وچ اپنا دامن پھیلا دیتا ہے، صحابہ نے اپنے ہاتھ اٹھا دیتے نے، او میدان بھی اللہ دے دربار دے وچ اپنا دامن پھیلا دیندے ہے۔ یا اللہ مینوں نسی پتا کہ تیرا محبوب تیرا ساقی کوثر ایک دن میرے اتے تشریف لے آئے گا، یا اللہ مینوں نسی پتا، یا اللہ جے اگر تیرا محبوب میرے اتے پیاسا رہ گیا، جے دے غلام دے منن والے پیاسے رہ گئے، یا اللہ میں قیامت والے دن کی جواب دیاں گا۔ جس وقت اللہ سنن دیاوے ریت ذراتی بھی سن لیندہ ہے، اللہ جس وقت سنن دیاوے پتھراں دے کنکراتی بھی سن لیندہ ہے، اللہ میدان دی بھی سن لیندہ ہے، میدان نے بھی دامن پھیلا دیتے نے، اللہ دے محبوب نے بھی اللہ دے سامنے اپنا دامن پھیلا دیتا ہے۔ حضرت ابو بکر صدیق نے بھی، حضرت عمر نے بھی، حضرت عثمان نے بھی، 313 صحابہ اللہ دے دربار دے وچ اپنا دامن پھیلا چکے نے۔ اللہ فرما دینا جبرائیل جلدی کر اے بدلہ نو جمع کر، میں نہ نو تازہ کر دیواں، بدلہ نو حکم دے جلدی کرن میرے محبوب دی جماعت ہاتھ چہرے دے بعد وے جان اے بدل پہلے برسنے شروع کر دین۔ اِذْ يُغَشِّيكُمُ النُّعَاسُ أَمَنَةً وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاءً۔ اللہ تعالیٰ نے بارش نو نازل کر دیتا، جڑے کئی دنوں دا 15-16 دنوں دا سفر کر کے آئے سی، تھکاوٹ سفر دی اس قدر لمبا سفر کر کے آئے نے، روزے نال نے، رمضان المبارک دا مہینہ ہے اور گرمیاں دا رمضان، اس قدر مشکل ترین سفر کر کے آئے نے، اللہ تعالیٰ نے رحمتی بارش نو نازل کر دیتا ہے۔
لیطہرکم بہ، اللہ فرماندے بارش اس واسطے نازل کیتی ہے تاکہ میرے محبوب دے صحابہ نہا لین، میرے محبوب دی جماعت صاف ستھری ہو جائے، نہا لے، اور پھر وَيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ الشَّيْطَانِ، اور پھر انہاں دے وجود شیطان دی پلیتی بھی دور ہو جائے۔ کیونکہ جس وقت صحابہ پہنچن شیطان صحابہ دے دل دے وچ وسوسے پیدا کرنے شروع کر دیتے کہ جڑی قیمتی جگہ سی وہ کافراں نے مال لئی، جڑے پانی دے حوض سی کافراں دے قبضے ہو گئے نے، تسی سفر بھی پیدل کر کے آئے ہو، جگہ بھی اچھی نہ ملی، پانی دا نام و نشان بھی نہیں، تو انہاں دے دل دے وچ شیطان نے وسوسے پیدا کرنے شروع کر دیتے۔ اللہ فرماندے نے بارش نو نازل کیتا ہے وَيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْزَ الشَّيْطَانِ، تاکہ انہاں دے سینیاں دے وچوں شیطان دے وسوسے دور کر دیتے جان۔ وَيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَىٰ قُلُوبِكُمْ، تاکہ انہاں دے دل مضبوط کر دیتے جان۔ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ، اور انہاں دے قدم بھی مضبوط کر دیتے جان۔ بارش ہو گئی، دل دے اُتے اللہ دا پہرا، قدم بھی مضبوط ہو گئے، اور پھر اللہ فرماندے کہ پھر میں صحابہ کرام دے اُتے اونگ تاری کر دیتی۔ اللہ دی شان دیکھو، دشمن سامنے کھڑے نے، اس انتظار دے وچ سانو موقع ملے اسی انہاں نو کچا ہی چبا جائیے۔ 1000 دے قریب انہاں دے مقابلے 313 افراد او دے انتظار وچ کھڑے نے۔ اللہ دی شان دیکھو، اللہ نے سارے اندر تو اونگ تاری کر دیتی۔ فرمایا کہ اے بھی میدان جہاد وچ اگر لشکر دے اونگ آ جائے، نیند غلبہ تاری ہو جائے، اے بھی فتح دی نشانی ہویا کر دی۔ تو اللہ تعالیٰ نے سارے صحابہ دوتے اونگ تاری کر دیتی۔ سارے صحابہ سو رہے نے، صبح نو جو ہوگا دیکھی جائے گی، تھکے ہوئے ایسی بارش ہو گئی، ٹھنڈ پیدا ہو گئی، سفر دے تھکے ہوئے ایسی غشی تاری ہوئی کہ سارے سو رہے نے، سارے صحابہ آرام کر رہے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم اپنے خیمے دے وچ نال حضرت ابو بکر صدیق نے، حضرت سعد بار پہرا دے رہے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم اپنے خیمے دے وچ سر سجدے دے وچ رکھ لیا، مادن یدائے، سر سجدے دے وچ رکھ کے ہاتھ سیدھے رکھ لینے، اور حضور صلی اللہ علیہ وسلم اس بدر دی رات جس وقت سارے صحابہ آرام کر رہے نے، آپ صلی اللہ علیہ وسلم بدر دی رات جا کے گزاریے، اللہ دے حضور راز و نیاز دیاں گلاں کر رہے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے پہلی گل کی تھی، اللہم ان تہلک ہذہ العصابہ اللہم انزز ما وعدتنی، یا اللہ جل لیلۃ المراج والی رات وعدہ کی تسیم، یا اللہ اس وعدے نو پورا کر دے۔ اللہم ان یہلکو ہذہ العصابہ، یا اللہ اے میرے 313 دی جماعت، یا اللہ اے میرے دکھ سکھ دے ساتھی، یا اللہ اے میری پونجی، یا اللہ اے میری کمائی، یا اللہ اے میری محنت، جڑے مکے تو لے کے مدینے پہنچیاں، مدینے تو لے کے تیرے سامنے اس میدان دے وچ پیش کر دیتے نے، یا اللہ جنہاں نے میری خاطر تیرے دین دی خاطر اپنا گھر بھی چھوڑ دیتا ہے، اپنا وطن بھی چھوڑ دیتا ہے، کوئی بلا اپنے گھر بھی چھوڑیا کر دینے، کوئی بلا اپنے وطن بھی چھوڑیا کر دینے، یا اللہ انہاں نے میری خاطر تیرے دین دی خاطر اپنا شہر مکہ بھی چھوڑ دیتا ہے، اپنا گھر بھی چھوڑ دیتا ہے، اپنے رشتے ناتے بھی چھوڑ دیتے نے، اپنی بیادریاں بھی چھوڑ دیتیاں نے، یا اللہ سب کو چھوڑ کے انہاں
نے مینوں کیا سی موسیٰ علیہ السلام وانگو جواب نہیں دیاں گے، اے موسیٰ تو دے تیرا رب جا کے لڑو، انہا ہنا قاعدون، اسی اس مقام دے بیٹھے ہیں، اسی اے بھی جواب نہیں دیاں گے۔ یا اللہ جنہاں نے کیا اے اللہ دے پاک پیغمبر جی اگر ساریاں انصار دیاں عورتاں نو حکم ہوئے، ساری انصار دیاں عورتاں اپنے معصوم بچیاں نو سینے دے نال لگا کے سمندر دے کنارے دے کھڑیاں ہو جان، اے محبوب جی اگر ازمانے دا حکم دے کے دیکھ لو۔ یا اللہ جنہاں نے وفا اس قدر کر دیتی ہے، محبت دی انتہا کر دیتی ہے، وفا دی انتہا کر دیتی ہے، لا تعبد فی الارض، یا اللہ جڑے اس قدر وفا کرنے والے نے، جڑے اس قدر ساتھ نبھان والے نے، جڑے اس قدر نال چلنے والے نے، لا تعبد فی الارض ابدا، یا اللہ آج میں تیرے نال کھل کے گل کر لینی چاہنا، میں تیرے سامنے سر سجدے دے وچ رکھ کے اپنی جبین نیاز جھکا کے اے عاجزی دی حد مکا کے اے میں تینوں کہنا کہ سبحان ربی الاعلی، ساری دنیا کے محمد اعلی، میں کہنا ربی الاعلی، میں اعلی تینوں کہنا، ساری کائنات تو اعلی، ساری مخلوق تو اعلی، سارے انبیاء تو اعلی، محمد الرسول اللہ تو اعلی، میں اعلی تینوں کہنا اور سجدہ بھی تینوں کہنا اور سجدہ بھی تینوں کردام اور تیری عبادت بھی کردام اور اے عاجزی دی حد مکا کے تینوں کہنا، یا اللہ جے اگر اے اج ہلاک ہو گئے، لا تعبد فی الارض، یا اللہ پھر تیری زمین دے اتے تیری عبادت کرنے والا بھی کوئی نہیں رہنا۔ یہ اج اگر ہلاک ہو گئے، لا تعبد فی الارض، یہ اگر تو چاہنے زمین دے اتے تیری عبادت ہوندی رہے، جے اگر تو چاہنے تیری زمین دے اتے تیرا نام لین والے افراد باقی رہن، جے اگر ابو بکر نہ رہا، جے اگر اے عمر نہ رہا جس نے کفر نو اکھاں دکھایا نے، جے اگر اے علی نہ رہا، جے اگر اے بلال نہ رہا، پھر تیری عبادت کرنے والا بھی کوئی نہیں رہنا۔ اللہ فرماتے ہیں میرے محبوب جس طرح تو قیمتی ہیں اسی طرح تیرے یار بھی قیمتی نے، تو میں انہوں زائد نہیں کرنا۔ آپ صلی اللہ علیہ وسلم دعا فرما رہے ہیں، حضرت ابو بکر صدیق نال بیٹھے نے، دیکھیا کہ اللہ تعالیٰ دی مدد آ رہی ہے۔ حضرت ابو بکر صدیق نے دیکھیا حضرت جبرائیل علیہ السلام سر دے پگڑی بنی ہوئی ہے اور فرشتیاں دا لشکر لے کے آ رہے ہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سجدے دے وچ ہی جپھی پا لی اور عرض کر دیں ارفع راسک یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم سر اٹھاؤ، میں صدیق یکھاں اللہ دی مدد نو آندا ہویا دیکھ رہی آنے۔ تو حضور صلی اللہ علیہ وسلم نے سر اٹھایا، اللہ دی مدد دیکھی، فرشتے نازل ہوئے اور اللہ فرمان دینا ہے فرشتوں تسی جا کے مسلمانہ دی جماعت وچ اس قدر شامل ہو جاؤ، انہاں نو حوصلہ ہوئے، انہاں نو تسلی ہوئے، انہاں دا دل بڑھ جائے، تاکہ انہاں کافران دنال جس وقت مقابلے دے وچ کھڑے ہون، سَأُلْقِي فِي قُلُوبِ الَّذِينَ كَافَرُوا الرُّعْبَ، انہاں دا روب اس طرح کافران دے پہ جائے، کافر حضرت بلال نو دے کے حضرت ابو بکر صدیق نو دے کے تھر تھر کمر لگ جائیں۔ تو اللہ تعالیٰ دی پھر میدان بدر دے وچ ایسی مدد آئی کہ کافر تھر تھر کمبن لگے، 70 کافر جہنم رسید ہوئے۔ حضرت اس ابو جہل نو جڑے 2 بچے کشتی لڑ کے گئے سی، معوذ تے معاذ، انہوں نے جا کے ابو جہل نو جہنم رسید کیتا ہے، فی النار والسقر کیتا ہے۔ تو فرمایا کہ اے محبوب جس وقت تو اللہ دی مدد کا سوال کیتا ہے، اللہ نے تیری دعا نو قبول کر کے تینوں مدد تیرے واسطے بھیج دیتی ہے، اللہ نے فتح تہانوں نصیب کر دیتی ہے۔ اللہ مینوں تہانوں عمل کرنے دی توفیق نصیب فرماوے، صحابہ دے نال سچی محبت نصیب فرماوے، آمین ثم آمین۔